معرفت حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائے فی حاضر ساعت وفی کل ساعت علیم و حافظا وقائد و ناصرا و دلیل و عینا تا تس کے نہ ہو عرض کرتا یا رب محمد وال محمد صلی علی محمد وال محمد واجل فرجا آل محمد بلند سلوات ادا صادق آل محمد بنائیں جڑا بندہ ساری ذات کو خوش ہو کے درود بھیجے تو دلز کچ کمی نہیں آ سکتی ملن سلوار دعا ہے خالق کائنات ذکر پاک میں قبول ہو گئے مالک اللہ بڑی توفیقات اضافہ فرمائے محرم الحرام قریب ہے بار الہ ہر عزادار دی محافظت فرما ہر مرکز عزاداری دی محافظت فرما پھر اللہ اپنی عزت دے واسطے مذہب حقہ دا بول والا فرما امام زمانہ دے ظہور استاد میری مرضی ہے کہ میں مجلس دی ابتدا حسن مصطفیٰ دعائے حجت ہی میرا خطبہ اکثر گلیاں بازاریں تو جملہ لکھے ہوتا ہے سونا آیا سج گئے گلیاں بازار آؤ ذرا تعریف تو پوچھئے کہ محمد سونا کیا کون محمد عربی جن زلفاں دیا قسم اللہ قرآن نے چاہیاں شکر ادا کر لیے تو ہیدا کہ اللہ نے تمہیں مصطفیٰ جیسا نبی عطا کیتا یاد رکھا ہے او محمد جن دی ٹور دیاں قسم اللہ قرآن چاہیے جن دی ابا دیاں قسم اللہ قرآن چاہیے عظمت مصطفیٰ جی کو تعارف ہی میں آدھا لکھا تعارف تے بھاری ہے کون محمد جن دے پیرہ چھ بہانا لے دنا علی بسم اللہ بسم اللہ نظر ایک جملہ ساڈے تزیم فضائل محمد وال محمد پڑھنا تساں سننے جتوں بھی کوئی صاحب ممبر ٹرتا ہوں ذہن چ تسلی ہوتی ہے بھی اصل فضائل محمد وال محمد پڑھنے قدردان اس کی قدر کرنی بات ہوئے جڑی غیر کرے ایک انگریز رائٹر ہیں برائن انہوں کا نام ہے انہیں عزت مصطفیٰ ایک جملہ لکھے نا کم از کم مسلمان نو تھوڑی دیر واسطے جھنجھوڑیا ضرور ہے اس دے فیصلے جملے تے آپ ونڈ کر لیوے انہوں نے لکھے کہ اسلام میں محمد مصطفیٰ نے ایسا کردار پیش کر دیا کہ لوٹ کر کھانے والے زکات ادا کرنے لگے تن سمجھ آئیے بھائی زبان حلاو عزت محمد ہے لوٹ کر کھانے والے متکبر سجدہ کرنے لگے اور بیٹیوں کو زندہ درگور کرنے والے بیٹیوں کی حفاظت کرنے والے محمد سونے کتنے اکثر صاحبان ممبر پھر تشبیہات دین دین سرکار یوسف علیہ السلام کہ انسانیت ذہن چک حسن دا معیار ہے جنہاں یوسف لیکن شیعہ سنی بھائیو زندگی چ بھول کے بھی حسن مصطفیٰ نال حسن یوسف دا تقابل نہ کریا کتھے آمنا دا چند کتھے راہیل دا بچڑا کیا ہے یوسف حق آکا تو تائید حق ادا کر دے محمد عربی دے متھے تو لتھے ہوئے ہے قطرے دا نا ہے یوسف اللہ زبان بڑا عزت محمد بولن واسطے بولو جی جوانو پر نبی دی عزت مصطفیٰ دی پیشانی تو لتھے ہوئے ایک قطرے دا نام ہے
جو قرآن تو پوچھئے تو قرآن تے ایڈا سونا فیصلہ کیتا ہے بے دل کر دے عزت مصطفیٰ تے زندگی ہوئے تے بندہ سچ کردہ رہے انہاں لکھے بے جن دا پورا چہرہ وے کے مصر دیا عورتاں اپنی انگلیاں کٹ لوین اس نو یوسف آ دین تے جن دی انگلی وے کے چند دو ٹکڑے ہو جاوے وہ محمد آ مصطفیٰ دی تصویر دا نام ہے حسن اگر نانا ایڈا سونا ہے تو سرکار حسن دے حسن دا کیا معیار ہے عرب دے بندیاں کپڑا پاون سکھیا سرکار حسن امیر قدردان وسط سونا جملہ کن نفاست دے آدم دا نام ہے حسن اور سرکار حسن امیر جڑے پیسے والے لوگ ہیں وہ اپنے نوکرن بھیجتے ہیں جا کے وے کوئی امام حسن پیرہن کیسا ہے امام آج کل کیسا بن رہے ہیں بادشاہ پا پوچھ نہ لین کیسی پا رہے ہیں بندے سفر کر کے آوینا امام حسن علیہ السلام دے دیرے رمینا پھر مولا دے لباس ویکھنا پا پوچھ ویکھنا پھر اپنے وطن تے واپس آ جاوینا پھر انہوں نے مالک پوچھنا بھی گئے ہو کپڑے ویکھائے ہو حسن امیر دے کہنا جی ویکھایا میرے اللہ میں پر عطا کرے ہاتھ عزت حسن دا جملہ میں پرواز کر کے پڑھا ہاں پکڑ جلدی تو سن دے نال تے سی بنا ویو اکڑی تسی بنوا نہیں سکدے آکھنا ساڈے کول پیسے دی کوئی کمی ہے حسن پائے نہ سی نہیں پا سکدے آکھنا جی تسی نہیں پا سکدے اون دے درزی دا نام جبرائیل ہے بولو انہاں دے آن دن حیدری آہل تسی جیو بھائی توجہ تھا نا صاحبہ امام حسن علیہ السلام ادھے چہرے تے امامہ یا کپڑا رکھ دین اتنا سونا ہائی حسین دبی آج دے موقع تے فقہ دا مسئلہ ہے بے چہرہ خالی رکھنا پوندا مرد ہوئے مستور ہوئے اے چہرہ خالی تاکہ حاجی اور کعبے دے درمیان کچھ نہ ہو ڈائریکٹ رب کو بندے نے پتہ لگیا نا امام حسن حج دے موقع تے مکہ پہنچ گئے رش حج دا ود ویندا کیونکہ پتہ جدہ حسن سے نے کعبہ چاہ سن تو سرکار دا چہرہ خالی ہو سی امام ہو سی کوئی نہ رج کے زیارت کر سائیں صاحبان معرفت پتہ نہیں لگتا بھی کعبے چ حاجی ڈھیر ہیں یا حسن دے عاشق ڈھیر ہیں اکسا کے داد اج نہیں لینی دل کرے تو بلے آئے سرکار حسن پھر جدے جا رہے ہیں حاجی پیچھے بھریاں پہ طریقہ اکثر طواف رکے امام حسن جی تے کھلوتے رش لگ جس ڈٹھے بت نظر تو ہٹی نہیں امام حسن کھلوتے حتیم دے کول مڑی ہوئی دیوار دے کول تے کنان چو قافلہ آیا کنان و سرزمین ہے جتے یوسف علیہ السلام دا ظہور ہویا وہ کنان دے دو چار بندیاں دی نگاہ پئیے حضرت امام حسن علیہ السلام دے چہرے تے ایک دو دا موڈا ہلا کے پیا دن جب مصر کی عورتیں انگلیاں کاٹ رہی تھی اس وقت یہ کہا تھا مصطفیٰ دی اشباہ شبیہ دا نام ہے علی اکبر ہو بہو سر تو پیراں تے محمد اور ویکھو کہ امام حسین علیہ السلام جن دے ظہور واسطے 32 سال دعا منگے اس نو علی اکبر آتا سمجھن والے سمجھو صاحبان معرفت کون حسین جڑا ایک ویری آ کے نا یا ربا وہ جڑا زبان نہیں رکھدا اس نو وی آکھنا پوندا لبیک یا ابدی 32 سال دعا کیتی تے علی اکبر عطا ہوئے معلوم ہویا کہ حسین اگر بیٹا مانگ رہے ہوندے تو اللہ قطاراں لا دے حسین دوجی واری محمد پہ منگ دے اور امام حسین سرکار علی اکبر علیہ السلام دی آمد ہوگی پھر جتنے ملکہ جو خط لوگ لکھنا مسئلے پوچھنا تو امام حسین علیہ السلام جواب کیوں لکھ دیا علی اکبر نو چاہ کے جھولی پہن دیا منہ اکبر دا لکھ دیا جواب مسئلے دا لکھ دیا
علی اکبر دے چہرے دو ویکھنا. علامہ قزوینی دے جملے لکھدے ہیں کہ جدا امام حسین علیہ السلام علی اکبر ویکھنا نا علی اکبر خاموش ہوینا. کون ہے جڑا سمجھ کے بولے علی اکبر دم چم کیا کہنا اکبر بول تاکہ حسین دے دکھ ٹل جاویں. صدقے بے صدقے فضیلت ایک جملہ سنو سرکار علی اکبر دا. اگلا جملہ جی غور نظر سنے مصائب رچ کے پڑھ دسائیں اپنے وقت دے اندر توجہ چاہنا. کون علی اکبر؟ سرکار علی اکبر دا نام علی اکبر دس محرم نو ہویا ہے. جڑا سرکار علی اکبر نے حملہ کیتا ہے نا 9 لاکھ نسے ہے سرکار علی اکبر دے گھوڑے دے کے ہر منہ چ نکلے اللہ اکبر اللہ اکبر. امام حسین علیہ السلام خطن دا جواب لکھ کے علی اکبر نو ہتھ بلند کرے بلند آواز کر کے آخنا علی اکبر آکھے تے تین لہو دی سیر کراواں قلم دی سیر کراواں. اور یہ تاریخ جملے لکھے ہوئے امام حسین علیہ السلام فرماون علی اکبر تیری مرضی ہے تو چند نال کھیڈ تیری مرضی ہے تو سورج نال کھیڈ. شاید ہر بندر میں جملہ نہ سمجھا سکا امام حسین کیوں پیا دین علی اکبر نو تیرا دل کرے تو چند نال کھیڈ تیرا دل کرے تو سورج نال کھیڈ. کدی سوچو اس علت نو سمجھو کہ سرکار عباس ان حقیقت اچ علی ایک امام نہیں عباس پر نام عباس ہے. سرکار علی اکبر حقیقت اچ محمد ہے نام علی ہے. حق تو بندا ہاں کہ سرکار علی حقیقت اچ سرکار عباس علی ہے تو نام بھی علی ہو گیا. سرکار علی اکبر حقیقت اچ محمد ہیں تو نام محمد ہو گیا حقیقت محمد دی نام علی ہے. کسی بندے پوچھے مولا حقیقت جو محمد آتے نام علی کو رکھے حسین آدن میری مرضی ہے ایک اچ دو نظر آویں. علت سمجھا بھی صاحب آنے مارف اگلے جملے ذرا غور کرے آئے سرکار علی اکبر نو امام حسین پہ آدن علی اکبر تیرا دل کرے تو چند نل کھے تیرا دل کرے تو سورج نل کھے. سورج شم سا دیے سورج علامت نبوت دی چند علامت امامت دی. ہوں ایک جملہ آخوا پتہ نہیں کون ہے جڑا تائی دا حق ادا مگر سمجھ کے کدی تو سوچو وکھرے بہ کے سورج علامت نبوت دی اور چند علامت امامت دی مگر اسے تو ماجرہ ہی تبدیل ہے. حق تو بنتا ہا کہ علی ابن ابی طالب چند دے دو ٹکڑے کرن ہا کہ چند علامت امامت دی پر چند ٹکڑے محمد کی تے علی سورج پلٹایا. محمد اکم علی کیتا علی دا کم محمد کیتا. اس علاقے لو یاد رکھا ہے اگر امام حسین علیہ السلام پہ آ دینا علی اکبر تیرا دل لے تو چند نال کھیڈ تیرا دل لے تو سورج نال کھیڈ. امام حسین فرمین دین تو حقیقت اچ محمد ہیں نام چلی گئے تیری مرضی آوے تو نجف آلا بن کے سورج بلا لے یا مدینے آلا بن کے چند دو ٹکڑے کر دے. اور اے امام حسین علیہ السلام دے جملے اے تاریخ وچ لکھے ہوئے واحد شہید علی اکبر جن دے ٹرن تے امام حسین اک وین کیتا ہے کھا گئے وین قوم شیعہ نو. امام حسین علی اکبر تے گھوڑے والے پاسے ڈٹھے تے اکبر دا منہ ڈٹھے تے وات اچا وین کر کے آدن گواہ رمی میں اس نو پہ بھیجنا جڑا ٹور اچ محمد آ. اس نے پہ بھیجے نا جداں تیرے نبی دی یاد آوے تسی علی اکبر نو وے ایک دعا منگ کے دو وین کرنا اللہ اللہ کسے ماں دا ماں سلان دا قتل نہ ہو اے تیری ہائے نہیں اے آمین ہے جڑی دل دی مٹی تے بیٹھ کے تیرے منہ نکلی انشاء اللہ کسے ماں دا انشاء اللہ کسے پیو دا کوارا قتل نہ ہو رول وین دن ماں پیو جنہاں دے کوارے مری بنے مڑ بے جرم مری بنے تیرے دار بندے بیٹھو میں گھور دعا منگدا میرے اللہ شاء اللہ کسی ماں دے پوتر دی شادی دا سامان دے مرنے تے نہ لگے. بسم اللہ
قسمت حسین ابن علی دی میں کالے میں دین دے مولا سنن وہ فرمیندے ہیں اے 56 معاملات تے فقط علی دیاں نوہ تے دھیاں سوار 56 معاملات علی دیاں نوہ تے دھیاں سوار 12 ٹھن دیناں دے دسترخوان دے برتن لگے 20 ٹھن دیناں دے تے کنیزاں کچھ گھوڑیاں تے غلام کناتاں دا سامان پردے دا سامان لگے جنہاں دے جوان پتر ہیں نہ تیسے چند نچ پتراں نوں سیرے پاونے نے اے جملہ تواڈی نظر پہ کرے نو پر میں دے پیان 90 اٹھا جنہاں دے تے چھڑا اکبر دی جان دا سامان لگے اے جڑا 900,000 آیا ہاں نا علی اکبر دے سیرے لٹن کربلا بی بی علی رو کے پئی آدی علی دی نوہ تے دھیاں موت اکبر نوں ویڑ گئی صندوقاں دے در جتنے ممکن ہیں لہاؤ پوشاک زمین تو سٹ پوشاک زمین تے چنڈامنیاں شروع کیتیاں تے بھی رو کے پئی آدی اکبر علی دی دھیاں میں جان دیاں شام غریباں لڑ پوسی اکبر منت لا ہر پوشاک تے اپنا ایک ایک قدم لا اولاد اللہ بندہ ہے تو جملے ضرور سمجھ سی ہر پوشاک تے ایک ایک قدم لا مقدم لاون دی وجہ بھی رو کے بھیا تھی اکبر شام غریبا جڑا لٹ پو سی نا شامی تکوف دی تیرے سیرے تے کپڑے چا کے بھج سین اس لیے میں کہ سو جانے میرے اکبر دے پیراں دی خاک سائی ہو ماں جو ہے حسرت جو ہے عزاد اکثر ہے ساڈے علاقے میں تو انک منظر نظر آندا ہے بہن نو پتہ لگ جاوے بھرا دی شادی دے دہاڑے رکھی گئے نا وہ تھوڑے تھوڑے پیسے اکٹھے کر کے سہیلیاں نو نال رلا کے جڑا نیڑے آبادی والا شہر ہے ساڈے وسے وچ اکثر تانے راہ تے مندر نظر آندا سی وہ بہنا کدی مہندی دا سامان لے کے ایک مہندی والی کرسی ہوندی ہے تھالی او پلیٹاں مہندی والی کدی انہاں بہنا نو ٹردیاں ویکھو نا وہ بھرا دی خوشی چ اتنیاں مہو ہوندیاں انہاں نو کوئی نہیں پتہ ہوندا سڑک تے کون سن ویکھ رہیا ہے تے کون نہیں عزادار نال گل تے بے وسا ہی نکل سی اللہ نہ کرے ٹردے ہو یا بہن دے ہاتھ وچو بھرا دا سہرا ڈھے پے سہرا پیچھے ڈھان دے بہن پہلے جھڑ پوندی ہے جنہاں دی ہائے نکل گئی ہے میں گل دا جواب دیوے جڑا اکبر دے سہرے ریت آئے ہو سن کبرا کیویں ڈٹھے ہو سن مرحبا جی لکھویر جی نوکر علی دی دھیرا دی ہوئی میں بسم اللہ کرا لکھویر یا کہا میں غلام جوانی رجمانو انو اے منظر بی بی فرمائے اکبر اکبر تیرے پالن علی ماں میں ہاں جڑی وجہ نزول بنی ہے اس ماں دا نال لیلا آئی وجہ ماں دا سلام کر رہا خوبیاں دے نال بہنہ دے نال شہادت دے شوق تو تیز قدم چاہ کے ماں دے خیمے دے باہروں آئے بی بی زینب آکے اکبر سد ماں ویکھے نا ماں تو رول گئی ہے ماں دی کیڑی حالت سر تے چادر کسے بی بی اپنی مرضی نال چادر نہیں لائی سر تے چادر چادر تے قرآن تے بی بی دا واسطہ ویکھیا ہے آسمان ال منہ کر کے پیا دی حسین دا اللہ کوئی وقت سی اکبر میں نے کر کے سرے سی کہ مزاجن غریب بن کے لیے اکبر دی جوانی دی موت پہ سن دیو زدار اکبر عقل ماری جیو میری اللہ راسن ماں بھی آدھی اکبر ماں تو سکھ دی میری سین مسلح بھی چھائے اتنے میری سین نے کپڑا بھی چھائے تو زانو ہو کے بہ گئی بھی آدھی سیر میرے زانو تیرا بنگرے والنا جھت بیٹھے مرین دی تو رون دی رو رو کے بھی آدھی اکبر اس کے لے آئے جڑا ماں رول گئی اکبر ایک ویری سونے منہ چ میں ماں کر کے بلا اکبر آخیا ماں میری شریف اماں اکبر اچا وین کر کے آدھے غازی تے جین دے میری رول ونجن والی اماں بی بی آخیا ماں راضی ای 18 ورے چ ماں تو منگیا کچھ نو اکبر بھا میں رول گئی ہاں تالی دنو نا اکبر تو مانگ میں اج دیواں اکبر ان اٹھن تے ماں دے قدماں تے تلا گیا تے اماں جو منگا مل سی تسی قدر نہ کرو تے کون کرے سی اس جملے دی قدر اماں جو منگا مل سی بی بی فرمائے اکبر تو منگ اجے تو جی نہیں اجے لیلا وسدی اے جو منگ میں دیواں ماں دے
قدمات دلا کے دے اماں بد وڈے گھر دینو اے من مرن دی اجازت دے صدقہ اس لے بی بی وین کر کے پیا دے غازی تمی جیندو ہوے تے اکبر موت دی اجازت مرحبا مرحبا میرے اسے دی مکان ہو گئی میں بزرگاں دے حوالے میں پر بھائی دے حوالے میں پر ماں حسین دی میں زندگی دراز فرما دے عزادران مظلوم کربلا بی بی نے تاک الحنق ولائی نا دے لی پڑھ کے سارا رسکینہ دم کیتا بی بی رو رو کے بھیا دی اکبر ان پتہ تیری تاک الحنق کیوں ولائی ہم فرماؤ بی بی پیادے بارو ہر کوئی پیادہ ہے ماں سید ذاتی نہیں ساری مجلس بھول جائے جملہ ذہن وچ رکھا ہے کہ سجادت عبادت ہو جاسی بارو ہر کوئی یاد ہے ماں سید ذاتی نہیں پوترے محمد جتنا سونا 9 لاکھ آئے اس کی جوانی لٹن نے سے نال مارا جی نہ ہوئے تو امام موت والے پاس کیویں بھیجن اس لیے بھی رو کے پیا اکبر تاک الحنق ولائیے باہر نکلے نا انہاں نوں پتہ لگے تیری ماں ہون واسطے بتول میں نے کیوں چنیا تیرے واسطے ماں چاہیے ہو آ جڑی لاش کول انج لگ جاوے جویں لگدا کچھ نہیں اے واحد شہید علی اکبر جند گھوڑے دی باغ وچ حضرت عباس نے ہاتھ پائے پر حضرت عباس دا منہ علی اکبر والے پاس رہے منہ 9 لاکھ والے غازن کوئی ویلا یاد آئے تے ہاتھ افسوس مل کے پیا دے ای ارمان نے پیو تو ایک حملے دی اجازت لے دے ویا میں 9 لاکھ نو شام تائیں دسا ہاں اسی علی اکبر نے سیاں کان تے نہیں پالیا بہت سونا جڑ گئے میں تھائیں دو وینڈ پہ کرے اللہ راضی ہوئی انشاء اللہ پڑے کسی غم میں چاہے نہ کرو عزادارو ان وے منظر اور واحد شہید علی اکبر رکاب جی کیڑا مقام ہوندا ہے رکاب وہ جا ہوندی ہے جتھے سوار پیر رکھدا ہے اپنے پتہ نہیں حسین تے کیڑے وڈے ارمان دا نام ہے علی اکبر واحد شہید ہے جندی رکاب وچ حسین ہاتھ پائے انہاں بندیاں دی ہائے بھی نہیں نکلی تے زمین ہل گئی ہے زمین بھار نہیں چھایا حسین دا غریب اکبر والے پاس رٹھے سیدا دے چاڑا بڈڑا چڑا میں آئے مرحبا جن مکانی بن کے اللہ راضی ہوئی سیدا دے چاڑا یا ارمان اج نکڑے ہوئی ہا او جوان اولاد علی اکبر دا وین آیا بابا پیر کیویں پاواں تلے او آتھے جن زہرا چکیا پی پی بلیندی جن دے مسلک پیر پایا او بھج پئیے جن ٹرن دا ول نہیں آندا سونڈ والا بھائی ٹھیک کرو آواز نو اکبر والے پاسے آلیا دا ٹرنا او وی دوڑیے جڑی لاہور وچ رول کے مر گئی جن اجے سمجھ نہیں ہوے شیا سنیو ساریاں دوڑین ماں دی مرضی آ میں چڑاواں بھیڑاں دی مرضی آئی میں چڑاواں او جڑے کڑیل جوان او کرو سوال کہے چڑھایا ساریاں تو پہلے دو نکے نکے ہاتھ رکھا بچایا ہولے ہولے آ دیے چاڑا میں مسلم دی دھی چڑھا وینایا بی بی آ دی آج بابا ہوئے ہا سون ٹھیک کراؤ بیٹھ مرحبا مرحبا جتھے میری نگاہ انشاء اللہ تو برداشت کر لو لکھ ویری آل تازہ دے تے گرمی گالے بندے نال گل نہیں ہر سی گرمی تے علی اکبر دی محبت بچی عزادارو واحد شہید ہے جن دے گھوڑے دے طرف چلی دیاں نوہاں تے دھیاں کائی بی بی اے جڑی محمد سمجھ کے علی اکبر دا ہاں پہ چمدی کوئی بی بی اے جڑی محمد سمجھ کے علی اکبر دے موڈے پہ چمدی ہو سکدے کسے دی دھی بھی اولاد ہوئے کسے دی بہن بھی اولاد ہوئے ذرا جھولیاں پھیلا لوی آیا ہر بی بی اکبر دے ہاتھ پہ چمدی ہے 4 سالہ دی بھائن 6 مہینے دا پھرا ہے حقل مار کے آدھی رہا بناؤ میں اکبر نال اصغر ملا وینا یا جیندہ سینہ ڈکھ دے بندہ ماتم نہ کرے رو کے آدھی ای ارمان ویرون جوان ہوئی مرحبا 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 صدقے بھی صدقے میری امید تو سونی مکان ہے آ میرا مولا صدقہ لکھ ویری آکاں علی دیا دھیاں راضی نے چل اپنے کس غم میں چاہے نہ کرو
ازادارو جڑے ویلے اے منظر بنیا ہر بی بی دے وہن ود گئے حضرت عباس دی نگاہ پئیے غازی ترکھے قدم چا کے لیے اکبر دے گھوڑے نال رلے نا حقل مار کے دن اکبر استاد ہو کے پیادہ گھوڑا ٹور متا میرا بھرا مر ونے اے میری زاکری دا اوکھا وین جڑا علی دیا شیاں اوکھا برداشت کیتا ہے علی اکبر گھوڑا ٹوریا ہے اوے جوانو گھوڑا کلا نہیں ٹریا بھینا دے نالو حسین ٹر مرحبا اکبر واگا چائیں حسین ماما لہایا اوے جوانو اکبر دا گھوڑا اتنا تیز ہوئے حسین مٹیاں تے بہندا ہے پائی ودھا کیا دے اکبر نظر کچھ نہیں آ مرحبا اتنی منظوری ہے اتنی منظوری ہے جتنی ہو گئی ہے جی لکھ ویری آخا لی دیا دھیا راج نے میں لکھ ویری آخا علی دیا جائیا راج نے سونے لگ دیو غریب دے غم میں چرون دے ازادارو ہر گھارے چک بندہ بخت آلا ہوں دے بولو میرے نال چاچا جی ہر گھارے چک بندہ نہ آلا ہوں دے امیر دوے یا غریب دا گھر ہر ویڑے چک بندہ ہوں دے جن دے سیر دے پورے گھر دا نظام ہوں دے ایک ویری ہاتھ چاو میں تو اڈے ویڑے اتان دعا منگا اللہ اللہ بخت آلا نہ رووے جڑا بخت آلا رووے وقت دھیاں ہی روندی ہیں واہ واہ وقت بہن ہی روندی ہیں لوہے دا دل ہی تا قابو کر بے اوے جوانو جویں شبیر جھڑے ہیں بخت آلے غازی تلوار چاہیے حسین دے قدماں تے ہاتھ لا کے آ دے کیوں ٹر دے پتر دی ہائیو کانڈ منت نہیں کرنی علی اکبر دی موت ہے ساڈ مار کے پتار بلا چا میرا ٹور چا فضال مرحبا جی بابا میدان دے پاسے مس لہندا پتار او جیندے دل چلی اکبر دی موت ڈر دے غازی قدماں تے ہاتھ لا کے آ دے کوئی محمل بھی چکے یس رب دو ایندی نکھڑی بلا چا متا سہرا پاوے واہ بھائی واہ واہ بھائی واہ کسی دی منت نہیں کیتی ہر کوئی پیروں دے لیے اکبر دی قربت صدقہ تھی ماں آخری دو منٹاں دی مجلس علی اکبر دا گھوڑا میدان چاہے یاد رکھے کدی وقت ہویا تا حملہ فضائل دا سنے سا سرکاری علی اکبر نے 25,000 بندہ ماری ہے 250 نہیں 2500 نہیں 25,000 بندہ کہ کم از کم علامہ قزوینی نے لکھے کم از کم شہزاد علی اکبر نے 25,000 بندہ کربلا چ ماریا ہے نام علی اوسط آئی جڑے ویلے 25,000 بندہ ماریا ہر پاسو آواز آیا اللہ اکبر اوے جوان حسین بلند آواز کر کے دن اکبر اللہ اکبر دے نعرے لوائے نہیں آئی تو با تو علی اکبر شیعہ سنیوں تاڑی آئے نکل گئی ہے سونی جنگ ودا کریں دا ایک ظالم گھوڑے دے سامنے آیا جہن دے دل لے چلی اکبر دی موت دا دار دے وہ میرے آلے پاس سے بھی کیا ہے ایک ظالم آدھے اکبر آ تو جنگ ودا لڑ دے زینب دے خیمے نو آگ لگ گئی ہے اوے سلاکی آلے اکبر موڑ کے ڈٹھے ایک حرامی برچھی ماری ہے برچھی دا لگنا اکبر گھوڑے دی گردن تے جھنیا ہے گھوڑے دے کانتے مورا کیا دے پچھا ٹور میرا بڑھڑا پیو حسین ٹمیاں تے جھن جھن کیا دے کہیں ڈٹھا ہوئے میرے نانے نو مسجد اقصا صدقہ ہائیو لہندہ انج نہ لہنا واہ بھائی واہ واہ بھائی واہ اللہ راضی ہو بھی ایک منزل بلند کرے ازادارو بانیام دی حسرت نہ کیا سا سیرا برآمد کرنے شیرے دی برآمدی ہو سی مگر کوئی بندہ نہ اٹھی سی تو انجنا دے زہرا دا واسطے کوئی نہ اٹھی سی گانے دی بھی برآمدی ہو سی کوئی نہ اٹھی سی مجمع اٹھاون والی حسرت پوری ہو گئی ہے سیر تے بہ کے ماتم کر لی ہوئی ہے ازادارو لے آؤ سیرا اینو اکبر دی لاش تھی آئے ایک شکر سوار جیڑا کنڈ مگر آئے آدھے کربلا دا غریب گڑا اکبر دا بابا ڈٹھائی سیادہ دے او غریب میں آ اوے جوانو سارے وے کو سو شتر سوار ایک گاڑ دیتی ہے ایو
آئیے تے ہولے ہولے آ دے تیرا اون ویلے خط ملیا سگرا جڈا ہو گئی رسا مدما میں پاس ہیرا سورا کھکالی ماتمی بیٹھے لیے قبر دا جی لکھ میری آنکھاں علی دی ادھیاں راضی نے اوے جوانو اے او گانا ہا جڑا رباب علی اکبر نو بنیا ہا جڑے ویلے رو رو کے آدھی آئی تیرے پھل بر چھینا آج مول پاؤں دا میرا ہوں دا پتو پڑھ لئی جیڑا میں پڑھنا میں پڑھ لیا عزادارو ایک دعا منگنا اللہ شالا کسے بڑھڑے پیو دا گڑیا جوان شدید زخمی نہ ہوئے اللہ نہ کرے جے زخمی ہو جاوے با شالا ان چامن والا کلا پیو نہ ہوئے اللہ نہ کرے اے سڑک تے کوئی پیو اپنے زخمی پتر نو جہان اللہ کے ٹردان دا ہوئے باویں تیرا شریک ہویا تو اپنے ڈیرے تو ٹر پوسے نیڑیا کے کیسے یار پیچھا ہٹ جا متا پتر دا زخم وے کے تیرا ہاں نہ پھٹ جاوے او مینوں علی اکبر دے ٹٹیا سہریاں دی قسم میں نو لاکھ نچدا ودا ہا ایک غریب پیو اے جس اکبر دی لاش ہاں نہ لائی ہوئی آئی ہولے ہولے ودایا دئی جنہ ملنا آئیو اکبر نو